اسیں شروع کردے آں تعزیتی پروگرام اپنے نوں۔ اور میں شروع توں گزارش کیتی ہے کہ میں ہن اگے تاں ہور پروگرام آہے کہ سٹیج سیکرٹری میں پہلے کسے ہور نوں دیواں شپ، لیکن ایہہ بھئی ٹائم مڑ اوہ وی ضائع ہوسی۔ میں خود گزارش کردا جاواں کہ الحمدللہ ماہر صاحب واسطے میں اتنا اک لکھیا ہے کہ اج دی رات تاں میں پڑھاں تاں مڑ دویاں دی واری نہیں آؤندی، ایہہ پکی گل ہی نہیں۔ لیکن گل ایہہ دا ثبوت وی کدی ہوسی انشاءاللہ۔ اج اسیں آئے میزبان، اسیں آئے اج میزبان، اسیں اج مہماناں نوں سنساں، لیکن تھوڑا تھوڑا انشاءاللہ میں تہانوں جگاون واسطے تے آون والے دوست واسطے میدان بناون واسطے ہک ہک شعر تہانوں ضرور عرض کردا چلساں، ٹھیک ہے نا جی؟ تاں میں سب توں پہلے کسے جس دوست نوں وی بلاواں، اوہ اپنے آپ نوں آخری سمجھے، لیکن میری پہلی گل بھائی یاد رکھنی ہے، دوسرے توں تیسرا شعر، مینوں مڑ ہور کجھ نہ آکھنا پوے۔ تے میری ایہہ منت ہے کہ ادھی لسٹ میری گھٹ گئی نے، ادھی لسٹ میری گھٹ گئی ہے، میں جس حساب نال ہی گھٹائی ہے۔ لیکن اس نوں وی میں چاہنا کہ اسیں اپنے مہماناں نوں، کسے نوں ننکانہ صاحب توں بلایا، کسے نوں تونسے توں بلایا، کوئی ساڈے شیخوپورے چوں دوست آئے بیٹھے نے، ٹھیک ہے نا؟ اساں انہاں نوں سنساں ہے بھئی انہاں ماہر صاحب واسطے کی آکھیا ہے۔ تے اساں تاں مڑ ہی ہک دوئے نوں سنیندے رہ جاساں۔ تو میری بزم دے سب توں پہلے شاعر تشریف لے آندن احسان ثانی صاحب۔ بھائی کوئی دوست محسوس نہ کرے، جیہدا ناں لئی اوہ آ کے اپنے دو شعراں دی حاضری دیوے تے اس توں بعد اسیں ٹردے چلساں۔ احسان ثانی صاحب جتھے وی ہن سٹیج تے تشریف لے آؤ۔ آؤ جی۔ بھائی حوصلہ افزائی شاعر دا سب توں وڈا جیہڑا معاوضہ ہوندا ہے نا، اوہ داد ہوندی ہے۔ بیشک پالا ہے، ہتھ وچ واڑ دو، اوہ لوڑ کائی نہیں، لیکن داد دیونی ہے، ایہدی کنجوسی نہیں کرنی۔ ایہہ ساڈے چناں دے بندے تے جہلم دے درمیان والے نا، خدا جاندا پیا، پورے پنجاب پاکستان وچ مشہور ہن کہ لکھدے وی اس پاسے بندے ہن تے انہاں نوں سنن دا ہی ول آؤندا ہے۔ اج اس ریت نوں اساں نبھاونا ہے۔ ہک واری تاڑی لایو ثانی صاحب دے ناں دی۔ بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری طرفوں سب دوستاں نوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، ماہر ریاض سیال صاحب صرف شاعراں دا نہ ہے، ایہہ تساں ساریاں دا ہے۔ دعا کرو اللہ رب العزت ماہر صاحب دی قبر تے کروڑاں ہا رحمتاں دا نزول فرماوے، کیونکہ وقت قلیل ہے اور لسٹ بہت طویل ہے۔ وقت دا خاص خیال، استاد دے حکم دی تعمیل۔ سب توں پہلے عقیدتاً شعر حاضر خدمت ہے جی کہ ہک قطرہ اپنی رحمت دا میں اوگن ہار نوں دے چا، تیرے نت دربار چ حاضر ہوواں، ہمت لاچار نوں دے چا۔ اور محبوب اپنے دا عشق حقیقی ثانی حبدار نوں دے چا، ہے واسطہ پاک سجاد دا تینوں، سکھ ہر بیمار نوں دے چا۔ ہے واسطہ پاک سجاد دا تینوں، سکھ ہر بیمار نوں دے چا۔ صرف دو شعر جی استاد جی، سارے استاداں توں کہ در بھیں گئے یکدم خوشیاں دے، لیا یکدم غمیاں ویڑھے۔ چپ کر کے چھیڑو وگ گئے ہن لاوارثے چھیڑ نوں چھیڑے۔ اور کھوہ کے تائیں تنہائیاں دا اکھیں شودیاں سگنا اے گیڑے۔ ہک ادب دا ثانی وت ہیرا، لیا ہے تقدیر نکھیڑے۔ ہک ادب دا ثانی وت ہیرا۔ کیہڑا میں دسنا چاہنا کہ کینوں ثانی ہجر دے زخم وکھائیں، روداد سناواں ساری۔ کینوں ثانی ہجر دے زخم وکھائیں، روداد سناواں ساری۔ راہ سائیں مشتاق رفیق اختر نوں ودی سکدی آ اکھ ملہاری۔ راہ سائیں مشتاق رفیق اختر نوں ودی سکدی آ اکھ ملہاری۔ اور استاد جی کہ ابرار تے درد وی کر لئی ہا، ابرار تے درد وی کر لئی ہا، جب عدم دے شہر تیاری۔ چپ کر کے ٹر یاسین گیا، پچھوں ریاض وی لکل چا ماری۔ بس۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔